شکر ادا کر یار علی دیاں بچیاں دا شکر ادا کر یار علی دیاں بچیاں دا بن جا خدمت گار علی دیاں بچیاں دا شکر ادا کر یار علی دیاں بچیاں دا بن جا خدمت گار علی دیاں بچیاں دا بولو بن جا خدمت گار علی دیاں بچیاں دا ہر گھر دے دروازے شام نو بند ہوندے ہر گھر دے دروازے شام نو بند ہوندے پر رہ کھلا دروازہ علی دیاں بچیاں دا رہ کھلا دروازہ علی دیاں بچیاں دا بن جا خدمت گار علی دیاں بچیاں دا بولو بن جا خدمت گار علی دیاں بچیاں دا اور جنت تینوں مل جائے گی رب دی سو جنت تینوں مل جائے گی رب دی سو رکھ لے دل وچ پیار علی دیاں بچیاں دا رکھ لے دل وچ پیار علی دیاں بچیاں دا بن جا خدمت گار علی دیاں بچیاں دا اور اللہ دے قرآن گواہیاں دتیاں نے تھوڑی چپ تو ٹھرویاں بڑی مہربانی اچھی بولو سبحان اللہ اللہ دے قرآن گواہیاں دتیاں نے اللہ دے قرآن گواہیاں دتیاں نے ایسا ہے کردار علی دیاں بچیاں دا ایسا ہے کردار علی دیاں بچیاں دا بن جا خدمت گار علی دیاں بچیاں دا بولو بن جا خدمت گار علی دیاں بچیاں دا اور منگ لے راہب جنے پتر منگنے مگلے راہب جنے پتر منگنے نی مگلے راہب جنے پتر منگنے نی مگلے راہب جنے پتر منگنے نی اج کھلائے دربار علی دیاں کھلائے دربار علی دیاں بچیاں دا بن جا خدمت گار علی دیاں بچیاں دا بولو بن جا خدمت گار علی دیاں بچیاں دا اللہ سبحانہ وتعالی میری اور آپ سب دی حاضری اپنی عالی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے.
جتنے احباب قرب و جوار تو تشریف لے کے آئے ہو، اللہ سبحانہ و تعالی قدم قدم دے بدلے برکتاں اور عزتاں عطا فرماوے۔ اللہ سبحانہ و تعالی ذکر امام علی مقام دا صدقہ اللہ سبحانہ و تعالی سا سارے نے حضور دے گھرانے دی محبت بھی عطا فرماوے، انہاں دے مشن دے عمل دی توفیق بھی عطا فرماوے۔